الوقت سیف قاطع فرمانے وقت ایویں ہے جیویں تکھی تلوار بندہ آج اروار کل پارے پر جے ونجے بیٹھا تا ہی کو محبوب دلدار میرے خواجہ غلام فرید سی رحمت اللہ علیہ فرمین دن ون موت دا ملک وسے سوں غلام آکھا کریمہ ایکی میں آکھے وے موت دا ملکی وسامن کی تے فرمانے لکھا ہوں دا منye جن کو آخرت دس دی سونye او موت کنو اوہو خبراوے جن کو قبر جو سن نظر آوے تے جڑا قدم قبر دے وچ ٹکاوے مٹھا